السلام علیکم دوستو، ساڈا یوٹیوب چینل داندا دا شغل، اینو سبسکرائب کرو تے ساڈیاں روزانہ جڑی وی اسی ویڈیو داندا دی دوڑ کوئی وی اپلوڈ کردے ہاں تے تواڈے کول آ کے اس طرح سبسکرائب کرو، ایہدا کوئی پیسہ نہیں لگدا، نال بیل دا بٹن وی دبا دو تاکہ اسی کوئی وی ویڈیو اپلوڈ کریے تے تواڈے کول اسے ٹائم نوٹیفیکیشن آ جاوے۔ شکریہ۔ چھوٹی وہ پہلو گئی والی چھوٹا پہلو پڑھ رکھ